الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره. بعد ذکر فرمایا ہے کہ میں اپنے بندیاں دے نال یہ وعدہ کیتا ہے کہ دنیا دے تسی نیک اعمال کریا جے، اچھے کام دنیا دے تساں کرنے نے، برائیاں دے کولوں بچنا ہے، اچھائی دے کام کرنے نے، بے حیائی کولوں بچنا ہے، نیکی دے کام کرنے نے، متقی پرہیزگار بن کے عاجزی انکساری دے نال دنیا تے زندگی بسر کرنی ہے. منافقت کولوں اور فاسق نافرمانی کولوں بچ کے رہنا، یہ تہاڈے اندر نہیں پائے جانے چاہیے. اس طرح دی زندگی جدو تسی گزارو گے، میں رب تہاڈے نال وعدہ کرنا کہ میں تہانوں اپنی جنت دا داخلہ نصیب فرماواں گا. میرے بھائیو، جنت دا لفظی معنی باغ ہے. جنت دا لفظی معنی باغ، اور اصطلاح دی اندر، عام اصطلاح دی اندر انہاں نیکاں کاراں واسطے دائمی گھر دا نام جنت ہے. دائمی ہمیشہ گھر دا نام کیے جنت ہے. اللہ رب العزت نے قرآن مجید کے اندر یہ لفظ مختلف مقامات ذکر کیتے ہیں، اور لفظ بھی مختلف نے. معنی تے مفہوم انہاں سارے لفظاں دا ایکو ہی ہے. اس واسطے میں اختصاراً وہ لفظ تواڈے سامنے پیش کرنا. سب تو پہلے اللہ رب العزت نے یہ ارشاد فرمایا کہ جنات النعیم، نعمتاں دا باغ، اور دوسری جگہ سے فرمایا جنات الخلد، ہمیشگی دا باغ. پھر فرمایا جنات عدن، دائمی سکونت، یعنی سکونت والا باغ. کدھر اللہ رب العزت نے فرمایا جنات المأوى، پناہ دا باغ. اور یہ سارے لفظ قرآن مجید کے اندر موجود نے، اور انہاں دا معنی تے مفہوم ایک ہی ہے کہ اللہ رب العزت نے جو انسان واسطے باغات تیار کیتا ہے، اور جیدہ وعدہ میرے رب نے غیبی طور سے تہاڈے نال کیتا ہے، وہ جنت تہانوں ملنی ہے. اور جنت کیڑی ہے؟ جنت ہے دائمی، ہمیشہ والی. اور دھیان میرے وال رکھیا جے، میں صرف 2-4 آیتاں تلاوت کراں جی جنت اللہ پاک نے سانو دینی ہے نا، وہ دا تعارف اپنے قرآن کے اندر کرایا ہے. اللہ رب العزت نے کی فرمایا؟ فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حق
حقا ومن اصدق من اللہ قیلا. دوسرا مقام اللہ رب العزت نے اپنے قرآن مجید اندر ارشاد فرمایا وَيُبَشِّرُ الَّذِينَ آمَنُوا وَيُبَشِّرُ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا حَسَنًا مَاكِثِينَ فِيهِ أَبَدًا. تیسرا مقام اللہ رب العزت نے اس طرح ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم شر البریہ جزاؤهم عند ربهم جنات عدن تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا. یہ ساری آیات دا مفہوم اور انہاں دا مقصد یہ ہے کہ اللہ رب العزت نے انہاں لوگاں واسطے جو ایمان لے آئے اور نیک اعمال کیتے اور نیک اعمال دنیا تے کردے رہے، اللہ دا یہ وعدہ ہے کہ میں انہاں نو ایسی جنت دی اندر، ایسی بہشت دی اندر اور ایسے باغات دی اندر اور ایسے گھر دی اندر داخل کراں گا جو ہمیشہ والا گھر ہے. یہ کوئی 4 مہینے 2 سال 10 سال 20 سال کا نہیں ہے، بلکہ اللہ فرماندے نے ہمیشگی والا گھر جو میں انہوں نے عطا کرنا ہے او دا نام ہے جنت باغات، ہمیشہ والا گھر ہے. ذرا دھیان میرے وال فرمایا جے، اللہ رب العزت نے جنت کے اندر سانو داخل کرنا ہے تے جنت کے اندر سب تو پہلے عطا کی کرے گا، سب تو پہلے سانو ملے گا کی؟ اللہ فرماندے نے سب تو پہلے جنت کے اندر جدوں میں انسان نو داخل کرنا ہے اور سب تو پہلے اینو میں جنتی لباس پہنانا ہے. سب تو پہلے کی ہونا ہے جی؟ جنتی لباس پہنایا جائے گا. جنتی لباس تیرے تن تے پہنایا جائے گا اور تیرے بدن سے جنتی لباس پہنایا جائے گا. وہ جنتی لباس کس طرح کا ہوئے گا؟ جنتی لباس دا کی میرے بھائی نقش و نگار ہون گے. اللہ کس طرح کا سانو لباس عطا فرمائے گا. اور دنیا تے لباس پہن دے دے انسان طرح طرح دے کپڑے اپناندا ہے اور طرح طرح دے سوٹ بناندا ہے. کتے جناب میری لٹھے دا، کتے کاٹن دا، کتے جناب میری کھدر دا اور کتے کچھ لباس، یعنی انسان طرح طرح دے لباس دنیا تے اپنا پہندا ہے اور کپڑے سلائی کر کے اپاندا ہے. لیکن میرے رب نے جو جنتیاں واسطے لباس تیار کیتا ہے ذرا او بھی سنو نا، اللہ کس طرح دا لباس جنت اندر اپنان گے. صدقے جائیے، قربان جائیے میرے بھائیو، دنیا دے لباس نالوں او لباس مختلف ہوئے گا، دنیا دے کپڑیاں نالوں او کپڑا مختلف ہوئے گا. اللہ رب العزت نے اپنے قرآن مجید کے اندر اس لباس کا اس طرح ذکر فرمایا ہے. میں 1-2 آیتاں پیش کر کے اپنی بات نو اگے چلاواں. میرا مالک کی فرماندا ہے؟ اللہ فرماندے نے ان اللہ يدخل الذین آمنوا وعملوا الصالحات جنات تجری من تحتها الانہار يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير. مال کے کائنات فرماندے نے جو لوگ ایمان لے آئے نیک اعمال کردے رہے
بے شک اللہ رب العزت ان کو یعنی نعمتاں والی جنت دی اندر داخل کرے گا، اور وہ جنت دے نیچے نہراں ندیاں چلدیاں ہون گیاں، تے انہاں جنتی نواباں نوں سونے دے کنگن تے موتیاں دے ہار پہنائے جان گے، وَلِبَاسُهُمْ فِيهَا حَرِيرٌ، تے اللہ فرماندے نے انہاں جنتیاں دا لباس ریشمی ہوئے گا، ریشمی لباس جنتیاں دا ہوئے گا۔ صدقے جائیے، قربان جائیے۔ لو قرآن مجید کا ایک اور مقام سنیے، اللہ پاک نے اسے اس طرح فرمایا ہے، میرا رب کی فرماندہ ہے، ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا اولئک لهم جنات عدن تجری من تحتها الانهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الارائك نعم الثواب وحسنت مرتفقا۔ ترجمہ سماعت فرمائے، اللہ رب العزت فرمانے نے جو لوگ ایمان لے آئے انہوں نے نیک عمل کیتے تے اسی انہاں نوں اچھے کام دا یعنی اچھا صلہ عطا فرماواں گے۔ ایسے لوگاں واسطے ہمیشگی دے باغات نے جدے نیچے نہراں رواں دواں ہون گیاں، اور انہاں نوں اسی انہاں نیک تے صالح متقی لوگاں نوں سونے دے کنگن پہنائے جان گے، اور سبز رنگ دا لباس پہنایا جائے گا جو باریک ریشم دا بنیا ہوئے گا، جو باریک ریشم دا بنیا ہوئے گا، سبز رنگ دا لباس انہاں نوں پہنایا جائے گا، اور جنتی نواب یعنی پلنگاں دے اوتے اس طرح ٹیک لگا کے بیٹھے ہون گے، اور اللہ فرماندے نے کتنا ہی اچھا مقام ہے، کتنا ہی اچھی آرام گاہ اور کتنی عمدہ جگہ ہے جڑی جنتیاں نوں ملنی ہے۔ پتہ یہ چلیا کہ میرا رب جنتیاں نوں سب تو پہلے باریک ریشم دا سبز رنگ دا لباس پہنائے گا، اور او دے بعد میرا رب جنت دے اندر نعمتاں عطا فرمائے گا۔ نعمتاں کیڑیاں ملن گیاں؟ صدقے جائیے، قربان جائیے، ذرا دھیان میرے بار رکھ دے جایا جے، آج جنت دے نظارے کر دے جاؤ اور جنت دیاں نعمتاں سن دے جاؤ، تیاری تسی کر لو تے انشاءاللہ جنت چھلانگ مار کے اسی داخل ہو جاگے۔ یہ تیاری کرنی ہے انشاءاللہ، میرا رب سانو تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ لو جی اللہ رب العزت نے اور دنیا دے اوتے انسان جدو نیک اعمال کر کے جائے گا تے جنت دے اندر جائے گا نا تے لباس پہنایا جائے گا، لباس پہنان تو بعد نعمتاں تا بے شمار نے جو میرا رب جنتیاں نو عطا فرمائے گا، لیکن سب تو اعلی نعمت جیڑی ہے وہ رب دے گا جنتیاں نو جنتی ہوراں۔ کی ملن گیاں جی؟ جنتی ہوراں۔ اللہ اکبر اللہ، صدقے جائیے، قربان جائیے، جنتی ہوراں تو کتنیاں اعلیٰ ہون گیاں۔ اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور میرے رب نے قرآن دے اندر فرمایا، وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔ انہاں جنتیاں واسطے پاک تے صاف متقی صالحین لوگاں واسطے پاک تے صاف یعنی عورتاں ہون گیاں، حوراں ہون گیاں، بیویاں ہون گیاں۔ قرآن مجید دیاں دو آیات میں تواڈے سامنے پیش کراں جنہاں دا اللہ پاک نے جنتی حوراں دا ذکر فرمایا ہے۔ اللہ رب العزت کی فرماندے نے فرمایا کہ ان المتقین فی جنات النعیم
فاقین بما آتاهم ربهم ووقاهم ربهم عذاب الجحیم کلوا واشربوا حنیئا بما کنتم تعملون متکئین علی سرر مصفوفہ وزوجناہم بحور عین۔ اللہ فرماندے نے اسی انہاں جنت دی اندر متقی تے نیک لوگاں نوں پرہیزگاراں نوں باغات تے نعمتاں والی جنت دی اندر داخل کران گے۔ جو نعمتاں انہاں نوں عطا کیتیاں جان گیاں رب دی طرفوں نال، اے بڑے خوش تے بڑے مسرت ہون گے نال، اور انہاں نوں انہاں دے رب نے دوزخ دے عذاب کولوں بچا لیا ہوئے گا۔ حکم ملے گا خوب مزے سے کھاؤ تے پیو نا، اپنے نیک اعمال دا بدلہ جو تسی دنیا تے نیک اعمال کردے رہ جے، وہ جنتی جڑے نے پلنگاں دے اوتے تکیے لا کے بیٹھے ہون گے۔ اللہ فرماندے نے وَزَوَّجْنَاهُمْ بِحُورٍ عِین، اسی انہاں جنتیاں نوں خوبصورت آہو چشم عورتاں دے نال بیاہ دیواں گے۔ ذرا قرآن دا دوسرا مقامی سماعت فرمائے نا، مالک کائنات فرماندے نے فِيهِنَّ قَاصِرَاتُ الطَّرْفِ لَمْ يَطْمِثُهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌّ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ كَأَنَّهُنَّ الْيَاقُوتُ وَالْمَرْجَانُ۔ اللہ فرماندے نے انہاں جنتی نواباں نوں یعنی نیچی نگاہ والی عورتاں حوراں ہوتے عطا کران گے۔ انہاں جنتی نواباں نوں جنت دے اندر او حوراں ملنیاں نے جنہاں نوں نہ اج تو پہلے کسے انسان نے چھویا ہوئے گا، نہ کسے جن نے ہاتھ لایا ہوئے گا، پر تسی اپنے رب دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں نوں جھٹلاؤ گے نا۔ وہ حوراں فرمایا یاقوت مرجان ہے، یاقوت تے مرجان۔ علماء تفسیر نے نا بعض روایات دی اندر یہ تفسیر اس طرح کیتی ہے، یعنی قاصرات طرف سے مراد وہ نیک عورتاں ہون گیاں جو دنیا دی اندر اللہ دے برگزیدہ اور یعنی نیک بندیاں دے نکاحاں دی اندر اور نیکی دے اندر زندگی گزاری ہوئے گی۔ میرا رب انہاں نیک خواتین یعنی اپنی قدرت دے نال، اپنی قدرت کاملہ دے نال انہاں نوں حسن عطا فرمائے گا، اور میرا رب انہاں نوں اس طرح حسن دے گا۔ فرمایا کہ قاصرات الطرف کأنہن الیاقوت والمرجان، اے یاقوت تے مرجان طرح فرمایا اس طرح چمک دیاں ہونگیاں، اور میرا رب انہاں نوں اپنے انہاں نیک بندیاں دے نال نکاح کر دے گا جو دنیا دے اوتے متقی تے پرہیزگار بندے ہون گے۔ اللہ اکبر کبیرہ، صدقے جائیے، قربان جائیے میرے سے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نا پیاری بیوی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا ایک دفعہ نا نبی پاک دی خدمت دی اندر عرض کر دیاں نے، فرماندیاں نے اے اللہ دے محبوب جی، صحیح حدیث ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیوی عرض کر دی ہے اے اللہ دے محبوب جی، کیا دنیا دیاں عورتاں افضل ہون گیاں یا جنت دیاں حوراں افضل ہون گیاں؟ آپ کو سوال کیتا کیا اللہ دے محبوب جی کیا دنیا دیاں عورتاں افضل ہون گیاں یا جنت دیاں حوراں افضل ہون گیاں؟ تے میرے آقا فرماندے ہیں ام سلمہ رضی اللہ تعالی عنہا، میرے نبی نے فرمایا بصلواتہن وصیامہن وعباداتہن، میرے آقا فرماندے ہیں ام سلمہ دنیا دیاں عورتاں جنت دیاں حوراں نالوں افضل ہون گیاں، دنیا دیاں عورتاں جنت دیاں حوراں نالوں افضل ہون گیاں۔ محبوب جیو کس طرح؟ فرمایا بصلواتہن وصیامہن وعباداتہن، میرے آقا فرماتے ہیں اپنی عبادت دی وجہ تو اور روزے رکھن دی
وجہ تو اور تسبیح و تحلیلات کرن دی وجہ تو اے جنتی حوراں نالو یعنی دنیا دیا عورتاں افضل تے اعلی ہون گیاں. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی پیاری حدیث ہے نا. میرے پیارے محبوب فرماندے نے قرآن مجید دی ان آیات دی تفسیر دی اندر فرمایا کہ اے دنیا دیا عورتاں نو اسی اس طرح دی زیب و زینت عطا فرماواں گے جڑی نیک تے صالح عورت ہوئے گی نا متقی تے پرہیزگار. فرمایا کہ اس طرح دی یعنی زیب و زینت اسی عطا فرماواں گے کہ اے دنیا دی عورت جنت دی حور نالوں کتے افضل تے اعلی بن جائے گی. اللہ اکبر اللہ. تے جنت دیاں حوراں صدقے جائیے قربان جائیے انہاں دے کیا کہنے. حدیث پاک اندر ہوندا ہے کہ 70 جوڑے پائے ہوں گے نا 70 جوڑے تے انہاں دے وچوں بھی انہاں دا گوند یعنی نظر آئے گا جسم دا گوشت نظر آئے گا 17 جوڑیاں دے وچوں. ایڈیاں خوبصورت اور ایڈیاں پیاریاں وہ رب نے کنہاں نو دینیاں نے اور متقی تے پرہیزگاراں نو جنہاں نے دنیا دے اوتے محنتاں کیتیاں دنیا دے اوتے جنہاں نے مشقتاں اٹھائیاں دین دی خاطر دنیا تے جنہاں نے دین دی خاطر میرے بھائی پریشانیاں عذیتاں برداشت کیتیاں جنہاں نے دنیا دے اوتے اللہ اور اس دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے فرامین دی خاطر جیلاں کٹیاں اور سلاخاں دے اندر زندگی گزاری اور متقی تے پرہیزگار بن کے رہے اور رب دے قرآن تے نبی دے فرمان تے آنچ نہیں آن دیتی. میرا رب کہندا ہے ایسے متقی تے پرہیزگاراں نو میں جنت دیاں حوراں عطا فرماواں گا. اللہ اکبر اللہ. اللہ رب العزت نے نعمتاں تے جنت دے اندر بے شمار سانو عطا کرنیاں نے جن کا تذکرہ رب نے اس قرآن دی آیت اندر فرمایا ہے. فرمایا والسابقون السابقون. آج قرآن اینا کوئے کہ میرا دل کرتا ہے میں قرآن ہی پڑھی جاواں. قرآن مجید کے اندر اللہ پاک نے جنت کا اتنا تذکرہ فرمایا ہے اور جنتی لوگوں واسطے جو نعمتاں عطا کیتیاں نے انہاں دا بھی اللہ نے بے شمار ذکر کیتا ہے. فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب واباریق وکأس من معین لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون. قرآن مجید کا ترجمہ شمال فرمائے ایمان تازہ ہو جائے گا. اللہ رب العزت فرماندے نے ہر نیک انسان واسطے یعنی ہر نیک آدمی جڑا ہے سبقت لے جان والے اس دن بھی اگے اگے ہی ہون گے نا تے بارگاہ الہی دے اندر اللہ رب العزت فرماندے نے سلۃ من الاولین وقلیل من الاخرین علی سرر موضونہ. اللہ فرماندے نے وہ لوگ جڑے اگے سبقت لے جان والے نے وہ تھوڑے ہون گے نا تے فرمایا اس طرح کر کے میرا رب کہندا ہے ایک بڑی جماعت ہوئے گی پچھلیاں وچوں قلیل تعداد دے اندر تے سونے دے تاراں دے بنے ہوئے پلنگ جڑے نے انہاں دے جناب میری نیچے بچھا دیتے جان گے ایک دوجے دے آمنے سامنے بیٹھے ہون گے نا یطوف علیہم ولدان مخلدون
اس طرح کر کے خلمان یعنی نوجوان جڑے نے ہمیشہ انہاں دے اگے پیچھے انج کر کے ٹہلدے پھرن گے نا. اللہ فرمانے بھی اقوام و اباریق وقاسم من معین. انہاں دے ہتھاں دے اندر نال آب خورے یعنی آفتاب اور چھلک دے جام لیے ہوئے یعنی پیالے ہون گے نال ایڈے پیالے ہون گے انہاں دے ہتھاں دے اندر جڑے جنتی نواباں دے سامنے لے کے اگے پیچھے لگے پھردے ہون گے نال. لا یصدعون عنہا ولا ینزفون. انہاں پیالیاں دے اندر جو جام ہوئے گا نا اے پین دے نال نہ سر درد ہوئے گی نہ پیٹ دے اندر تکلیف ہوئے گی نہ ہو کسی قسم دی درد ہوئے گی. وفاقیۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون. فرمایا اس تو علاوہ اور بھی کئی میوہ جات ہوں گے نا. ولحم طیر مما یشتہون. تے گوشت ہوئے گا نا فرمایا پرندیاں دا گوشت. کہنا ہوئے گا جی پرندیاں دا گوشت. اللہ اکبر کبیرہ پنیا ہویا. اس واسطے فرمایا نا جنت کے اندر سب تو پہلے جڑی مہمان نوازی ہوئے گی نا وہ جنتیاں دی مچھی دے نال مہمان نوازی ہوئے گی. اللہ اکبر اللہ. صدقے جائیے قربان جائیے میرا رب جنتیاں نو ساری نعمتاں دے نال نوازے گا. تو ذکر کر رہا میں کہ جنتیاں حوراں دا حسن میرے مصطفیٰ دی زبانی بھی سن لیے نا. صحیح حدیث بخاری شریف دے اندر اور مشکات دے اندر بھی موجود ہے. میرے پیارے نبی دا پیارا صحابی بیان کردا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لو ان امرأۃ من نساء اہل الجنت اطلعت الى الارض لا زاءت علیہما ولملأت ما بینہما ریحا ولنصفها على رأسها خیر من الدنیا وما فیہا. میرے آقا فرماندے نے اگر اہل جنت دیاں عورتاں دے وچوں ایک عورت زمین دی طرف چانک دے نا زمین دی طرف ویکھ لوے. دھیان میرے ور رکھیا دے نبی پاک دی صحیح حدیث ہے. آپ فرماندے نے اگر جنتی عورتاں دے وچوں ایک عورت زمین دی طرف چانک لوے زمین دے ول ویکھ لوے تے فرمایا مشرق تو لے کے مغرب تک ساری روشنی ہو جاوے. مشرق تو لے کے مغرب تک روشنی ہو جاوے. والا نصفها ما بینہما ریحا. میرے آقا فرماندے نے اے مشرق تے مغرب سارا درمیان دا حصہ خوشبو دے نال معطر ہو جاوے. وراس من الدنیا وما فیہا. اللہ دے نبی فرماندے نے او دے سر دا دوپٹہ او دے سر دی اوڑھنی دنیا وما فیہا نالوں کتے بہتر ہے. جنت دیاں حوراں دی یعنی وہ سر تے دوپٹہ جو لے نا وہ دنیا وما فیہا نالوں کتے بہتر ہے. اللہ اکبر اللہ. دعا کر اللہ پاک ساری قسمت اندر بھی نصیب فرما دے. اور جنتی جنت چلے جان گے پورا مل گئیاں او دے بعد میرا رب کہندا ہے میں جنتیاں نو رزق بھی عطا فرما چھڑیا ہے. تے اس تو بعد اللہ